بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 22 تاریخ ہے تے جمعرات دا دن ہے تے انشاءاللہ منڈی آ گئے آں تے پتہ سر کرنے آں کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں کتھے کتھے مہنگیاں ہن تے پتہ کرنے آں بھئی کی اج دا اتار چڑھاؤ ہو رہیا۔ تہانوں پتہ ہے کہ موسم اللہ کیتا کھل گیا ہن تے ذرا اتار چڑھاؤ ہونے نیں ہن چیزاں دے، لیکن انشاءاللہ کوشش کراں گے، پچھاں گے، تہاڈے سامنے پچھاں گے کہ کی حساب کتاب اس ٹائم ہے، کی حساب کتاب اس ٹائم نہیں چل رہیا، ٹھیک ہے نا۔ انشاءاللہ کوشش کر کے پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پوری معلومات ہو جائے گی بھئی کی کی حساب کتاب ہے اس ٹائم جیہڑا نا چڑھیا، ٹھیک ہے، اتار چڑھاؤ ہے۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، چقندر کی ریٹ ہے؟ چقندر 400 دا 5 کلو۔ تے بینگن؟ بینگن کمپنی لگا۔ اچھا، کمپنی۔ 450 دی دھڑی۔ اچھا جی، ایہہ 400 دی دھڑی۔ ایہہ 100 دا ہوندا گٹھا اگے؟ تے اوہ تھوم دا؟ ایہہ اچھا، 150 روپے دا، یعنی کہ اوہ ریٹ اتار چڑھاؤ اس ٹائم ہو رہی ہے۔ لالا، کی ریٹ نیمبو پایا نیں؟ 70 روپے کلو چاچا۔ او شہزادہ ہی لگیا بھئی، توں شہزادہ ہی لگیا۔ باقی انشاءاللہ اگے کوشش ہور وی کری دی۔ جیہڑا نا بڑیاں زبردست آ رہیاں نیں، کھلیاں سبزیاں آ رہیاں نیں۔ چلو جی۔ خوش ہو؟ لالا، بروکلی کی ریٹ ہے؟ آئس برگ؟ 50 روپے۔ ایہہ سستی ہو گئی؟ واہ۔ ایہہ گوبھی پتہ؟ 50 روپے کلو، 50 روپے کلو جی۔ اس ٹائم جیہڑا نا، ویسے جنیاں وی سبزیاں نا، دیگر باہر دیاں چیزاں وی ہن، اوہ وی جیہڑا نا اس ٹائم تقریباً ٹھیک، جائز مناسب ہے۔ حاجی صاحب، کھیرا کی ریٹ ہے؟ کھیرا 300۔ کھیرا جیہڑا نا 500 تے گیا سی ریٹ، لیکن دوبارہ فیر جیہڑا نا کوئی تھلے آ گیا، آہستہ آہستہ جیہڑا نا تھلے آ گیا۔ باقی ایتھے کوئی۔ لالا، بند گوبھی کی ریٹ ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ ایہہ اوہ تاں مڑ سارے سودیاں دا ہی ہے نا۔ 200 روپے دھڑی، بند گوبھی 200 روپے دھڑی۔ ایہہ پتہ جیہڑا ہے نا، پتہ 50 دیاں پنج ہن، پتہ 50 دیاں پنج ہن اس ٹائم۔ باقی ہور کوشش کری، کیونکہ سودے وادھو ہن، اللہ دا شکر ہے۔ کدھرے بیٹھے ہوندے نیں، اوہ فیر ریٹ دس دیندے نیں، کدھرے نہیں بیٹھے ہوندے، فیر نہیں ریٹ دسدے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی وٹا؟ 250 روپے، کیونکہ مٹر جیہڑے نا، مٹر 250۔ او جی، ایہہ شیر لگے ہیں۔ اچھا، گاجر 100 وکدی، 150 وی وکدی۔ ایندا مختلف ریٹ ہے، 100 وی ہے، 150 وی ہے، یعنی جتھے گاہک لگدا ہے نا، اوتھے لائی، کیونکہ گاجر آئی بہت زیادہ، بہت مقدار ہے۔ مٹر، گاجر، گوبھی، آلو، ایہہ بہت مقدار وچ ہن، ٹھیک ہے نا؟ اوہدی وجہ توں تاں واسطے جیہڑا نا ایہہ چیزاں سستیاں ہن۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے مرچ؟ 450، مرچ 450۔ تے اس طریقے ہور دیگر کردے جائی دا ہے کہ پچھدے جائی دا ہے۔ لالا، کی ریٹ گونگل؟ 100 روپے۔ اوہ وکدے وی ہن کہ کوئی نہیں، بس اللہ دے آسرے تے بالکل۔ گاجراں اج چنگیاں ویچدا گاجراں۔ ایہہ حالات جیہڑے نا، ویکھو نا، زیادہ جیہڑا نا مٹر، حالانکہ گاہک وی مٹر والی سائیڈ تے، دوسری سائیڈ تے گاہک گھٹ ہوندا ہے، لیکن مٹر والی سائیڈ تے مٹر ہن سستا ہو گیا، 250 دھڑی، یعنی کہ 50 روپے جیہڑا کلو نا، اوہ عام وکدا پیا، عام جیہڑا نا روٹین دے مطابق وکدا پیا۔ گوبھی دا۔ لالا، میتھی کی ریٹ لائی؟ تے دھنیا؟ دھنیا 250 روپے دھڑی۔ اگے شملہ مرچ 600 وی چلدی پئی، 650 وی، 700 وی، یعنی کہ ایہہ مختلف ریٹ وچ، کوئی اک ریٹ وچ نہیں کہ اک ریٹ ہو گیا، ٹھیک ہے نا۔ باقی ایہدے وی انشاءاللہ ویکھو نا، سبزیاں وادھو ہن، سبزیاں دی گل ہے نا، اس ٹائم سبزیاں اللہ دا شکر ہے وادھو آئیاں ہوئیاں۔ دو چار دن جیہڑا نا بڑی شارٹ رہی ہے ایہہ دوسری ٹینڈی، لیکن اج ٹینڈی جیہڑا نا کچھ تھوڑا جیہا واہوا آئی ہے ٹینڈی، کوئی حالات اللہ۔ لالا، کی ریٹ ٹینڈیاں پائیاں نیں؟ ٹینڈی تے فریش بین؟ اچھا، اوہدے دی ہے، فریش بین دی ہورناں دی ہے۔ تے بینگن تے تیرے نا، بینگن کی ریٹ؟ بینگن وی 300 روپے دھڑی۔ تقریباً جیہڑے سودے دو دن توں پہلے اگے ہیگے سی نا، کوئی 400 تے، کوئی 450 تے، اوہ اس ٹائم فیر تھلے آ گئے، ہن دوبارہ فیر تھلے آ گئے۔ میں کہیا سودا خریدن آئے جے سارے؟ دکان ہے؟ کی حالات منڈی دا ہے؟ رلدی پئی ہے۔ ویکھو جی، گاہک خود کہہ رہے نیں، جیہڑے خریدن والے نیں، اوہ کہہ رہے نیں کہ منڈی رلدی پئی۔ کہنا تاں چاہیدا سودے رل رہے۔ تے لیکن اوہ، ہاں جی۔ تے سر، اوہ صحیح کہہ رہے نیں کہ منڈی رل رہی۔ بالکل ایہہ گل تہاڈی۔ نہیں، میری گل سنو نا، اوہناں لفظ کی بولیا؟ منڈی رل رہی، یعنی کہ اسیں رل رہے آں۔ اوہناں ایہہ نہیں کہیا بھئی سودے رل رہے نیں، ٹھیک ہے نا؟ دیکھو نا، سودے تاں ایہہ گل حقیقت ہے کہ جنے زیادہ سودے ہین، اس طریقے گاہک نہیں نکلدا پیا۔ بہتر خدا جان، پورا نخرے چ گاہک۔ جیہڑی چیز 250 دا منگدے نیں، اگلے 150 روپیہ لاندے نیں۔ اوہ کہندے نیں، یار، ایہہ کی بن رہیا؟ جیہڑی چیز 300 دی ہے، اوہدا 150، جیہڑا 150 دی، اوہدا 50 روپے لاندے پئے نیں۔ ایہہ ریٹ لا رہے نیں۔ حاجی صاحب، ایہہ کی ریٹ ہے ہائی بریڈ؟ ایہہ ویکھو، اصل مرچ ہے، 700 روپے دھڑی، 700 دی دھڑی، 700 دی دھڑی۔ کیا بات ہے، لیاندے ہن میاں، چونگاں لیاندیاں نیں۔ اچھا بھئی، کسے دوست نوں چونگاں چاہیدیاں ہون نا، ایہہ پئیاں نیں چونگاں۔ ایہدی خاص کی ہوندا ہے، ایہہ درداں واسطے ہوندیاں نیں، جیہڑا جسم وچ درد ہے، ٹھیک ہے نا؟ اگر کسے نوں ایہہ چاہیدیاں نیں، 50 سال دی درد ہووے، جنی وی ہووے نا، ایہہ جسم نوں ہڈیاں ہڈیاں دے درداں ہون، ایہہ اوہناں واسطے ہوندیاں نیں۔ میں ویسے بھائی نوں، شوگر واسطے، بلڈ پریشر واسطے۔ سر، ایہدا ریٹ تاں دسو۔ 1500 روپے دھڑی۔ ایہہ بھائی ہوری بیٹھے نیں، مسجد the back side تے بیٹھے نیں، ٹھیک ہے نا؟ مسجد the back side تے بیٹھے نیں، جتھے مٹر وغیرہ لگدے نیں نا، مٹر زیادہ اوتھے لگدے نیں، اوتھے آ جاؤ۔ اوہناں دا میں نمبر وی وچ دتا ہویا تے آ کے رابطہ کر تے تسی چونگاں لے سکدے جے۔ سر، بھنڈی؟ بھنڈی 2000 روپے دھڑی تے ایہہ چھولیا، چھولیا 1300 روپے دھڑی۔ اچھا، ایہہ ریٹ جیہڑے نا، ایہہ اسی تاں انشاءاللہ پکے ریٹ۔ لالا، اروی کی ریٹ ہے؟ اروی 500 روپے دھڑی تے شلجم، شلجم 100، کریلا۔ اچھا، کریلا 2000، 1800۔ اوہدی وجہ ہے کہ ایہہ جنیاں وی آئٹماں ہن نا، ایہہ آئٹماں ہن آؤٹ سیزن دیاں، تاں واسطے تھوڑیاں جیہاں مہنگیاں نیں۔ بھنڈی ہو گئی، کیونکہ ایہہ آندیاں پئیاں نیں سندھ حیدرآباد وچوں، ایہہ ایتھوں نہیں آ رہیاں کہ جیہڑی کوئی چیز ایتھوں آ رہی ہووے تے تہانوں اوہ سستی دے۔ ظاہر ہے اوتھوں کرائے بھاڑے بہت ہیگے نیں، تے جدوں کرائے بھاڑے بہت زیادہ ہون تے فیر اوہ ویکھو نا، اج بس سودے زیادہ نیں، گاہک گھٹ ہے۔ سودا زیادہ ہے، گاہک گھٹ ہے، کیونکہ گاہک والا چکر نہیں ہے۔ یار کی وٹا؟ سرکار 250۔ اوہ کوئی تھلے ہن آ جاؤ، ہن کیہڑا کوئی 250 نال ہے؟ 250 توں وی تھلے آ جاؤ۔ اوہ ویکھی ہن توں۔ ہائے، کیا؟ اچھا، اک مائی مٹراں تے قطعہ ای سنا چھڈ۔ اوہنے آکھیا لائل پور دی منڈی لگی تے میں چل گئی ہوٹل توں۔ تیری میری نکلی تھوڑی بوتل توں۔ ہاں جی، ہاں جی، بابا جی، ایہہ شعر لگیا بڑا، قطعہ سنا۔ ایہہ گھیا کی ریٹ ہے؟ ایہہ 700، ایہہ 500۔ ٹھیک ہو گیا تے پنڈیاں ملائی۔ پنڈی، پنڈی؟ پنڈی 2200، 2000۔ پنڈی 2200، 2000۔ اچھا، جیہڑی پنڈی ہے نا، پنڈی آ رہی ہے حیدرآباد، سندھ حیدرآباد وچوں، اوہدی وجہ توں ایہہ مہنگی ہے، ٹھیک ہے نا؟ اوہدی وجہ توں مہنگی ہے۔ تے گھیا تاں ایتھوں دا، گھیا کیوں ہے نا؟ گھیا وی حیدرآباد۔ کی ریٹ ٹینڈی؟ توں ٹینڈی 2-3 دن نہ ٹینڈی لبھی تے نہ ہی ماڑو لبھیا، ماڑو لبھیا۔ لیکن ہن جا کو ٹینڈی تھوڑی بہت ہلی جلی ہے۔ ایہہ حالات۔ میں کہیا جی حاجی صاحب نے اج منڈے نوں بھیج دتا ہے۔ کیوں؟ اللہ تعالیٰ اوہنوں شفا دیوے، رب دی ذات پاک اپنے حبیب دے صدقے۔ تے چلو، اوہ مالک دی مرضی ہے۔ ساڈا میاں اوہنوں دعا سلام دے۔ ٹھیک ہے، اوہ کہندے حالات پچھدا پیا ساڈا۔ میں کہیا فریش بین، میں کہیا سودے، چلو کہندے سی کہ یار سودے دھپ نکلے گی تے میں کہنا سودے دھپ نکلی تے فیر کنڈ پرنے آپ ہے۔ ہیں؟ ہور مندے تیز۔ سارے آلو رکھ۔ 100 روپے دھڑی پائی دا وٹا تے 20 روپے کلو۔ واہ بھائی واہ۔ غریب وی کھائے تے امیر وی کھائے۔ امیر وی کھائے، غریب وی کھائے۔ آلو ہووے دا تے سستا وٹا ہووے۔ نال ایہہ وی کہیا کرو بھئی تہاڈے واسطے 15-20 دن ہن۔ 15-20 دن رج کے کھا لوو، فیر مہنگائی ہو جائے گی۔ فیر تسی ویکھنا ایہناں چیزاں نوں بھئی ایہہ چیزاں کتھے پئیاں۔ لالا، کی ریٹ ہے گاجر؟ 150، اجے تاں 150 ہی ہے گاجر۔ ہاں، سنا، کتھے آئے کہ اج پیدا پھرنا؟ کوئی سودا؟ آلو لائے نیں ایڈے VIP۔ وکدے نہیں پئے۔ 100 روپے دھڑی نہیں کوئی لے رہیا۔ تے آ چودھری صاحب اڈے آندے نیں۔ آلو مہنگا، آلو سستا ہو گیا نا، تاں واسطے۔ ریٹ the پتہ کرنے آں کہ ٹماٹر کی ریٹ ہے۔ لالا، کی وٹا اج کل؟ فیر مندے ہو گئے، فیر 400 تے۔ دیکھو جی، فیر دوبارہ جیہڑا نا 400 تے آ گئے نیں ٹماٹر، ٹھیک ہے نا۔ ایہہ 600 تے گئے سی، پرسوں 600 تے سی، کل 550، 500 تے سی، لیکن اج ویکھ لو ایہدا وٹا تھلے آ گیا، کیونکہ ایہدا کوئی پتہ نہیں ہوندا کسے وقت وی۔ ہیں؟ لالا جی، السلام علیکم۔ لالا، کی ریٹ ہے مونگرا؟ 750 روپے دھڑی۔ دوویں ہی کہ اوہ مختلف ریٹ ہے؟ اوہ کی ریٹ ہے؟ اچھا، اچھا، ایہہ 650، 750۔ اچھا، ایہہ ریٹ ہے۔ لالا جی، دیسی کی ریٹ ہے، دیسی بینگن؟ دیسی بینگن 250 ویچیا، 200 روپے لا لاں گے۔ دیسی بینگن 250 کہندے نیں ویچیا، 200 لا لاں گے۔ باقی ٹھیک ہے، صحیح ہے۔ جدوں آلو، ٹماٹر، ایہہ ایس ٹائم وادھو مقدار ایہہ چیزاں پئیاں نیں، ٹھیک ہے نا۔ ایہہ اللہ دا شکر ہے، وادھو مقدار ہے۔ اوہدی وجہ توں فیر جیہڑا نا سودے سستے ہو گئے نیں۔ جدوں سودے سستے، اج کی وٹا پایا ہے؟ اج 400، پرسوں 600، کل 500، 550، اج 400۔ ویکھو، ایہنوں کہندے نیں منڈی۔ منڈی دا پتہ نہیں ہوندا کہ تسی منہ انج پواؤ تے کم پے جاوے، یا تھوڑی سودا شارٹ ہو گیا تے کم پے جاوے۔ ایہہ حالات ہوندا ہے۔ کی ریٹ ہے؟ 300۔ تے مرچاں؟ مرچاں 600۔ اج منڈے نوں یار نال لیاندے، ایہنوں پڑھن دے یار۔ تیری مہربانی۔ مٹر؟ مٹر ڈھائی۔ مٹر دا جیہڑا 2-3 دن ہو گئے نیں، وٹا جیہڑا ہے نا، اوہ ایس ٹائم 250 تے ہے۔ ٹھیک ہے نا؟ کیونکہ لالا، ٹینڈی کی ریٹ ہے سوہنے؟ 300۔ ایہہ وی 100 روپے تھلے آ گئی ہے۔ تے ماڑو؟ ماڑو 300۔ بینگن؟ شملہ مرچ؟ گونگل؟ کی ریٹ وچ ہے؟ 100 روپے۔ اگے مولیاں نیں، مولیاں دا ایہہ مختلف ہوندا ہے گٹھا، 100 دا، 200 دا، 150 دا، جیہو جیہی مولی ہووے، اوہو جیہی تہانوں ملدا ہے۔ ٹھیک ہے نا؟ مین چیزاں جیہڑیاں مین چکاں۔ لالا، گونگل کی ریٹ ہے نا؟ تے ٹینڈیاں؟ اج بھلا ٹینڈی 100 روپے سستی نہیں ہوئی؟ کہ ساڈا ایہہ کم ہے تہانوں ہر چیز دکھاونی۔ ایتھے زیادہ مٹر ہوندا ہے، ایہناں جنگلیاں دے وچ اینی مقدار وچ مٹر ہوندا ہے کہ سارا سپلائی یعنی کہ ایتھوں جاندی ہے پوری منڈی نوں، ایتھوں لوک لے جاندے نیں۔ باقی ایس ٹائم انشاءاللہ تہاڈے سامنے جو وی ہے انشاءاللہ تہانوں دکھاندے جائی دا، دسدے جائی دا، روزانہ دی بنیاد تے دسی دا کہ تہانوں پتہ ہوئے۔ گاجر ہو گئی، زیادہ ایہناں چیزاں نوں جیہڑا ہے نا ریٹ ہوندے نیں۔ باقی کوشش کری دی ہر چیز پچھی دسی دا، پچھ دس کے تے فیر ہی تہانوں انشاءاللہ کوشش کری دی ہر چیز دسن دے کہ کسے چیز دا ایہہ نہ ہووے کہ تسی کہو بھئی ایہدا پتہ نہیں سن۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے کریلا؟ 1200۔ نالے ہس پیا، نال کہندا 1200۔ ایہہ حالات ہے ایس ٹائم منڈی۔ میں کہیا سر، ایس ٹائم منڈی دا کی حالات جا رہے؟ بہت اچھا ہے، سودے بہت سستے نیں، بغیر اتے جان دے تھلے، نیچے تھلے آ گئے۔ اللہ سوہنا خیر کرے، اللہ سوہنا خیر۔